السلام علیکم ناظرین، پنجاب دی تاریخ اج تیجی پنجابی انٹرنیشنل کانفرنس دے وچ اگر اجاگر کیتی جاوے تے اک ہستی رائے احمد خان کھرل، جیہڑا پنجاب دا اوہ سپوت سی کہ اوہنے گورے دے خلاف اعلانِ بغاوت اپنی پنجابیت نوں جگان واسطے بلند کیتا اور شہادت دے مرتبے تے فائز ہو گیا، لیکن ظالم سرکار اگے جھکیا نہیں۔ میرے نال آسے پاسے کھڑی رائے فیملی ہے، میرے واسطے باعث فخر ہے کہ میں ایہناں دے نال کھڑا وی ہو سکیا واں۔ پیر گلزار کھرل صاحب نال گل بات کراں گے۔ اوہناں دا اٹائر اتنا اٹریکٹو سی کہ میں اوہ دوروں ویکھ کے اوہناں دی طرف کھنچیا چلیا آیا واں کہ میں پیر صاحب نال کوئی گزارشات کراں، کوئی سانجھیاں کراں۔ ایہہ اوہ سپوت نیں جنہاں the family پیڑھیاں توں جیہڑا ہے اوہ پنجابی قوم دی خدمت کردی آ رہی ہے، قربانیاں دیندی نظر آ رہی ہے۔ تے ایہناں دی اک اپیئرنس جیہڑی ہے، ایہناں دا اک دکھلاوا جیہڑا ہے نا، اوہ سانوں تہانوں زیادہ اٹریکٹ کردا ہے۔ ایہناں دی کہی ہوئی گل جیہڑی ہے، اوہ امید کرنا میں تہاڈے ذہناں دے وچ جلدی پہنچے گی۔ ایہناں دی لک ویکھو، ماشاءاللہ اک ہستی ایسی نیں اور اک رعب ایسا ہے کہ امید کرنا میں ایہہ گل جیہڑی ہے ڈنڈی پٹی نال وی تہانوں منا لین گے۔ پیر صاحب، تہاڈی ساری فیملی نوں ساڈے چینل سفر نوش دی طرفوں خوش آمدید کہنے آں اور اسیں باعث فخر سمجھنے آں کہ تہاڈے نال کھڑے آں۔ کی کہنا چاہو گے اج the youth نوں؟ ایہہ میلہ جیہڑا سجیا اے، تہاڈے اوتھے دعوت دین وی ساڈی ٹیم گئی، اس توں بعد تہاڈی شکریہ کہ تسیں آئے او۔ یوتھ دے چہرے دیکھ کے، اٹائر ویکھ کے، پنجابی انگ ویکھ کے کیسا محسوس کردے او؟ کی کہنا چاہو گے؟ السلام علیکم جی، سب توں پہلے تے تہاڈا شکریہ، تسیں ہمیشہ اچھی کوریج دیندے او اور میں سمجھنا کہ اس طرح دی کانفرنس ہونیاں چاہیدیاں نیں۔ ایہہ بڑا اچھا میسج جا رہیا ہے اور ایتھے اسیں شکریہ ادا نہ کریے ناصر ڈھلوں صاحب دا، احمد رضا پنجابی صاحب دا، پلاک دا، تے زیادتی ہے۔ اوہناں بڑی اچھی کوشش کیتی ہے اور بہت ہی اچھی، اور ایہدے دیر تک اثرات تہانوں نظر آن گے۔ اور میں کہنا کہ ویکھو تسیں کڈے سوہنے لگدے پئے نیں، پنجابی کلچر وچ آئے نیں سارے، سارے پنجابی ہیں، شکر ہے اللہ دا، سانوں اس چیز تے فخر ہے۔ اور ایہہ اس طرح دے جیہڑے ایونٹ نیں، اس طرح دیاں کانفرنس ہونے چاہیدے نیں، اس وجہ توں ہونے چاہیدے نیں۔ اسیں اپنی اگلی قوم نوں، آن والے بچیاں نوں جیہڑا میسج دینا ہے، اوہ ایہہ دئیے کہ پنجاب دے نال جیہڑا جڑیا، اپنی ماں بولی نال جڑیا، اپنی تہذیب نال جڑیا، اوہ دیر تک رہندا ہے۔ تہذیباں اوہ جیہڑے بھل جاندے نیں اپنی تہذیب نوں، اوہ قوماں مٹ جاندیاں نیں۔ قوماں تہذیب نال یاد رہندیاں نیں۔ پیر صاحب، ساڈے جیہڑا چینل دا مین تھیم ہے نا، اوہ اسیں اس چنگاری نوں لے کے ٹر رہے آں کہ میرا پتر پنجابی کیوں نہیں بولدا؟ جیہڑی اک سمجھ لو کہ دادے پوترے the language جیہڑی اسیں اپنے دادے نال بولدے ساں، اوہدے وچ اج اردو نے تھوڑی جیہی اپنی جگہ زیادہ بنا لئی ہے، انگلش دی طرف رجحان زیادہ ہو گیا۔ تسیں پڑھے لکھیاں ہستیاں ساڈے نال کھڑے ہو، کچھ اس گیپ نوں گھٹ کرن واسطے کی ایسا عمل کیتا جا سکدا ہے کہ میرا پتر پنجابی وی بولے، سمجھے وی اور اوہدی ماں نوں انکریج کرے کہ پتر توں پنجابی بول، کیونکہ میری ماں بولی پنجابی ہے، میں کوشش کراں گا میرا بچہ پنجابی بولے۔ کیہڑا اک گیپ ایہنوں ختم کر کے اسیں اس چیز نوں ترویج دے سکدے ہاں؟ اوہ گیپ ایہہ ہے کہ اسیں گل تے کرنے آں لیکن گل تے عمل نہیں کردے۔ سانوں ایہہ کم اپنے گھر توں شروع کرنا چاہیدا، نہ کہ کسے ول ویکھنا چاہیدا۔ جدوں اسیں اپنے بچے نوں اپنے گھر اوہدے نال پنجابی بولاں گے، پنجابی پڑھاواں گے، پنجابی دے بارے دساں گے، تے سانوں ویکھ کے سارے ایہہ کم کرن گے۔ تے لہٰذا ایہہ گیپ ہے جیہڑا تسیں گیپ دی گل کردے پئے او، ایہہ گیپ ضرور ہے کہ سانوں اپنے گھر توں شروع کرنا چاہیدا ہے۔ جدوں گھر توں شروع کراں گے، باہر سانوں ویکھ کے، جیویں اج تسیں مینوں ویکھ کے میرے کول آئے، کیونکہ میرا لباس ایسا سی، میرے تعارف دی ضرورت نہیں پئی، میں اک نظر آ رہیا کہ پنجابی آں۔ ایویں جدوں گھروں اسیں سٹارٹ لواں گے نا، ایہہ گیپ پورا ہو جائے گا انشاءاللہ۔ رائے محمد خان ناصر کھرل صاحب نال ملاقات ہوئی ایچیسونین نے اس دور دے وچ، جیہدے وچ ایچیسن کالج دا نام لینا اک بڑے فخر دی گل کیتی جاندی سی۔ اوہناں نال جدوں وی بیٹھک ہوئی ہے، اوہ کہندے نیں کہ میرے گھر اج وی پنجابی بولی جاندی ہے۔ اگر میرے بچے سکول دے وچ کوئی اردو بولن تے دوسرے اوہناں دے بچے، اوہ دوسرے بھائی آ کے مینوں شکایت لاندے نیں کہ ابو، اج اس نے اوتھے اردو بولی ہے۔ اوہ اردو نوں مہنا بنا رہے نیں۔ رائے فیملی اک ایسی پنجاب the family ہے جیہڑی کہ پنجابی نوں ترویج دین واسطے اول نمبراں دے وچ ہمیشہ آئے گی۔ میں شکریہ ادا کرنا واں تہاڈے تمام دوستاں دا، تسیں ٹائم کڈھیا اور پنجابی نوں اینا مان بخشیا۔ بہت شکریہ سر تہاڈا۔ پیر صاحب، بہت شکریہ۔